ایہہ لو۔ کی ہویا ای؟ خیر تے ہے؟ آہ منہ تے توں ماری اور تاں۔ تیرے منہ تے میں مار سکدی ہاں؟ کڈا کملا ایں۔ شاید سن کے تے ہن ماریں وی۔ کی سن کے؟ جس ویلے تینوں گل دسنی۔ ایہہ توں مینوں دس، جس ٹائم we آؤندا ایں، کوئی چنگی خبر وی لے کے آیا ایں کدی؟ پر اج بہوں زیادہ بھیڑی خبر۔ تے اگے وی توں بھیڑیاں خبراں ہی سنائینا ایں، ایہہ وی سنا چا، کوئی رولا نہیں۔ رولا تے تینوں پے جاونا، تے حد توں زیادہ پے جاونا۔ بجھارتاں نہ پا، گل دس۔ نادیہ، اوہ ابا جیہڑا نا، اوہدے نال گل کرن توں پہلے ہی۔ ابے نوں، ابا ٹھیک تاں ہے؟ کی ہویا ابے نوں؟ ابا ٹھیک ہے، اوہدے نال تیری میری گل ہونی آ نا، شادی دی میں کرنی آ۔ ہاں، تے کی ہویا؟ بیمار شمار ہو گیا؟ تے اوہ گل کرن توں پہلے ہی اوہنوں۔ مر گیا ہے؟ دماغ خراب ہو گیا، مر گیا؟ کی آہندا پیا ایں؟ اوہ اس نوں، ثنا نوں لے کے آ گیا۔ ثنا نوں؟ کیہڑی ثنا؟ اوہ تینوں دسیا نا۔ اوہ نشو دی بھین؟ ہاں، اوہنوں لے کے آ گیا تے اس میرا نکاح جیہڑا اوہدے نال کروا چھڈیا۔ نکاح؟ شرم تینوں نہیں آندی پئی؟ کیہو جیہا مذاق کردا پیا ایں؟ بے وقوف تاں نہ ہو؟ مذاق نہیں ہے، حقیقت ہے۔ میرا پیو اوہنوں پیسے بھر کے تے لے کے آ گیا، اس آکھیا میں مجھ ویچی ہے۔ اچھا۔ تے میں ضان کیتا ہے تے ہن ایہہ تے توں کرنا ہی کرنا ہے۔ اس مجھ ویچی، اس ضان کیتا، اوہنوں لے کے گھر آ گیا۔ تے میرا کی گناہ ہے؟ نادیہ۔ میں تیرا کیہڑا ضان کیتا ہے؟ نادیہ، اس مینوں اپنی قسم دتی ہے، اس آکھیا جے میرا پتر ہے، ہاں، تے نکاح کر۔ آخری آپشن مرداں کول ہوندا ہی ایہو اے۔ میری ماں مینوں قسم دتی، میرے پیو مینوں قسم دتی، میری بھین مینوں قسم چا دتی، میں مجبور ہو گیا، اس دی وجہ توں ایہہ مینوں کرنا پیا۔ ہن توں جو وی آہندی رہویں نا۔ تے مڑ میرے کول کی لین آیا؟ میں جھوٹا ہاں۔ جدوں تیرا نکاح ہو گیا ہے، تے توں اپنے گھر والا ہو گیا ہے، تے میرے کول کی لین آیا؟ میرے ہاں تے مونگ دلن آیا ہے؟ میں چاہنا بھئی اوہ میرے پیو مرضی کیتی ہے تے توں تے میں اپنی مرضی وی کر سکدے ہاں۔ پہلی گل تے ایہہ ہے بھئی میں سوکن تے پاؤنا ہی کوئی نہیں، سمجھ آئی نا؟ تے نہ میں اپنے ہاں دا سہارا بنا سکدی ہاں بھئی توں اوہدے کول بیٹھا ہوویں تاں میں سڑدی بجھدی رہواں۔ ایندا مطلب ہے میرے توں بغیر توں رہ سکدی ہے۔ کی مطلب؟ ہاں تے سچی گل ہے۔ میں ایتھے تینوں وی مار چھڈنا ہے تے میں اپنے آپ نوں وی مار چھڈنا ہے۔ آ بے وقوفاں والیاں گلاں نہ کیتیاں کر، سمجھ آئی نا؟ جیہڑی گل تینوں میں کیتی، اوندا جواب دے۔ آہو چھوہر گھروں لڑ کے نہ نکلیا، جس دریا چ چھال ماری، پنجویں چھیویں دن اوہنوں گھر دیاں نوں لاش ملی آ، تے میں وی انجے کرنا ہے۔ میں وی لگے جانا ہے۔ آرام دی موت جیہڑی ہے، توں وی اوہ قبول کر۔ ہاں، تینوں ہن کیہڑی ٹینشن ہے؟ تینوں تاں لبھ گئی ثنا، او نشو دی بھین، تے نالے تیرے پیو دی وی دل دی جیہڑی حسرت پوری ہو گئی تے تیری وی ہو گئی۔ ہن تینوں میری کیہڑی لوڑ ہے؟ میں حرام دی موت مراں، میں زندہ رہواں، کوئی مسئلہ ہے تینوں؟ ہن شروع جو ہو گئی ہے، کوئی مسئلے دا حل کڈھن والی پاسے جا نا۔ کیہڑا حل کڈھاں؟ اگے حل کڈھیا نا۔ نکاح کر کے تے میں لے جانا اس گھر۔ اگے حل کڈھیا نا۔ ہن تیرے کول اس توں علاوہ ہور کوئی گل نہیں؟ میں ہک واری نا اونج تیرے آکھے تے تیرے نال جاندی ہاں، سمجھ آئی؟ لیکن نکاح والا بعد وچ ساں، حالے کوئی نہیں۔ میں تاں چاہنا بھئی ایہہ رشتہ پکا کر کے، جیندے وچ کوئی اوراں پراں رکاوٹ دراڑ نہ آوے، پکا کر کے میں لے جاواں۔ تیرے نال نکاح کر کے تے میں لے جاواں۔ باقی توں آہنی ہے اونج، تے میں ہر حال وچ تینوں لے کے جاون نوں تیار ہاں۔ پہلے تاں میں ویہندی ہاں نا اوتھے جا کے اس دا حساب کتاب، تے نالے تیرا حساب کتاب کہ توں اوہدے نال اوتھے کیویں رہندا بہندا پیا ایں، سمجھ آئی؟ اگر میں اوہدے نال خوش ہوواں تاں میں تیرے کول آونا؟ نہیں، میں اونج ویکھنا چاہندی ہاں۔ میں تینوں گھر لے جاونا۔ میں اونج ویکھنا چاہندی ہاں جناب صاحب۔ ویکھ لا۔ چل ٹر۔ او بھائی، میں تھک گیا دھپ تے ٹر ٹر۔ اوئے آیا پڑے کھلے آں اتھے جو۔ شامی ہوری وی انتظار ہی بیٹھن۔ السلام علیکم بھائی۔ اوئے السلام علیکم۔ او ویکھیو، ساڈے تے گل پیا پمنا۔ السلام۔ کی بنے؟ کی حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک آں، تے اتھوں ہوندا ہے؟ ہاں، میرا اتھے نال گھر ہے۔ اللہ، تے کی پیتی شیتی ہوئی ہے؟ ایہی معلوم ہوندا ہے بھئی توں تاں نشے چ ہے۔ میں لگدا میں پیتی ہوئی؟ ہاں۔ میں کوئی نہیں پیتی ہوئی۔ کم دسو۔ اس مڑ پیتی ہوئی ہے نوکیا۔ بھائی پچھ لو۔ ہلا یار، انہاں گلاں نوں چھڈو۔ تے بیلی، ایہہ دسو بھئی، ساڈی اے چھوٹی جیہی فیملی، تے سانوں ایتھے کوئی مکان چاہیدا، سانوں کرائے تے جڑ جاوے یا کوئی اوہی سانوں رہائش اک واری عارضی دے چھڈے۔ اے فیملی تیری؟ نہیں نہیں، ایہہ تاں میرا پتر ہے نکا۔ اچھا، اچھا۔ ہاں، تے باقی میرے نال گھر دے ہن او۔ او لیکن اودے ہی اودے بیٹھے ہن جی۔ او نال رشتہ دار ہن، او اودے انہاں دے گھر بیٹھے ہن تے اسی ایتھے مکان لبھن آئے آں۔ اچھا، تے دسو، مل لینا نے کہ کرایہ تے لینا؟ بڑے اللہ دے بندیا، مل کوئی سوکھے لویندے ہن؟ اتنے ساڈے کول پیسے ہی کوئی نہیں، اسی تاں گزارے واسطے کوئی کرائے تے لبھدے ودے آں۔ کنے کو پیسے نے کول؟ پیسے تاں ساڈے کول 20 اک ہزار ہے۔ ہاں، 20 اک ہزار ہے، ایڈوانس اسی دے لیساں گے۔ 20,000 روپیہ۔ میں گل سن، میرے کول گھر ہے۔ او جا کے ویکھ لا۔ تے پسند آ جاوے تے رہ لویا۔ رہ لویے بھائی؟ ہاں۔ کرایہ مڑ، کرایہ کی مکیسیں؟ کرایہ مڑ کر لیساں، مڑ تے دسدا وی پیا۔ ہلو۔ ہاں۔ نہیں تے چلو ٹھیک ہے۔ ویسے یار، مینوں تاں نوکیا لگدا پیا نشئی جیہا، کسے دے گھر لے جا کے نہ سانوں بڑا چھڈے۔ نہیں، نہیں بھائی۔ اگوں نہ ہووے کھلے پویں نو۔ او چپ کرو، نشئی ایڈے ہی کملے کونی ہوندے، پچھو۔ کام کر۔ ہے نشئی دیا، اینوں آکھ ویچنے 20,000 نہ پا کر لے۔ من جا بھائی، دا لگدا لا لوی۔ کملا او وی کوئی نہیں۔ ہلا بیلی، مڑ آ سانوں گھر وکھا۔ تے مڑ اگلی گل بعد وچ کرینے آں۔ ہاں، گھر میرا اپنا ہے، ایہہ اپنا میرا ذاتی گھر ہے۔ او مڑ اسی ویکھ لیساں گے۔ ہاں، چل۔ چل۔ آ جا، آ جا، فکر نہ کر، کوئی مسئلہ نہیں۔ تیری رام صاحبان۔ آ جا، اسی کدے ہی ہونا۔ کی کھاسیں تے کی پیسیں؟ اسے دے ہتھاں دا پکوا کے کھویساں۔ او ہیلو، اے وی۔ کیاں نہیں، زہر نہ پا چھڈے وچ۔ اے نہ ہووے بھئی زہر پا کے مینوں چا دیوے تے جیندے چ زہر نہ ہوئی، او تینوں چا دیوے، تینوں بچا لوے تے مینوں مار چھڈے۔ مرن تیرے دشمن۔ وعلیکم السلام۔ ہمشیرے، ایہہ کون ہے؟ عورت ذات ہے، دسدی کوئی نوں پئی؟ نہیں، میرا مطلب ہے، او تاں میں دسدی پئی، اونج ویسے مطلب ہے کون ہے؟ میں تینوں دساں، میں احمد شیر دا پیار، او وی اج توں 10-12 سال پرانا پیار۔ پہلی محبت تے آخری محبت۔ محبت تاں پہلی ہوندی ہے تے آخری وی ہوندی ہے۔ پچھے تاں ایویں رولے رپے کرنے ہوندے نے پچھے بندے۔ کی احمد شیر، کیویں دیاں گلاں کردا پیا، خیر تاں ہئی؟ میرے منہ چوں کو پشتو نکلدی پئی ہے، انگلش نکلدی پئی ہے، صحیح صاف ستھریاں اتھوں دی زبان، ماں بولی زبان۔ او میرے بابو نوں تاں پشتو وی آندی ہے، انگلش وی آندی ہے، پنجابی وی آندی۔ میرا جانو تاں بہت انٹرنیشنل لیول the او ہے، کی اونوں سدن؟ کنجر نہ سد۔ کنجر نہیں وے، دماغ الو۔ اونوں کی سددے ہن بیڑی بڈھے نوں؟ انٹیلیجنٹ۔ ہاں۔ احمد شیر، تیریاں اگر گلاں مک گئیاں تے میں کجھ پچھ سکدی ہاں؟ پچھو جی، تسی ساتھ استاد لگے ہوئے ہو، پچھ لیو جی۔ اگر ایہہ پیار ہے تے میں کی ہاں؟ توں گھر دی رکھیل عورت ہے، لکھ روپیے دے مل لے آندی ہوئی ہے۔ نالے توں تے احمد شیر دا پیار نوں، احمد شیر دی مجبوری ہے۔ کیونکہ احمد شیر تاں تینوں کوئی نہیں ڈولی اچ گھد کے لے آندا۔ اوندے پیو دی وجہ نال ہی او ایہہ رشتہ نبھیندا پیا۔ اگر اونوں پیو دی مجبوری نہ ہووے تے شاید او تینوں اس گھر اچ اک سیکنڈ وی برداشت نہ کرے۔ ویسے اگر تینوں برا نہ لگے تے میں گل تیرے نال کوئی نہیں کردی پئی، میں اپنے میاں نال کردی پئی ہاں، تے جواب وی مینوں اوہو دیوے۔ تے میری جگہ تے او جواب دیندی پئی ہے تے کی ہو گیا، کوئی قیامت آ گئی؟ کیونکہ نا، احمد شیر مینوں راہ اچ ہی آکھیا ہے بھئی او جیہڑی گل کرے نا، اوندا ولدا سیریس وی نہیں لینا نالے۔ سیریس وی نہیں لینا۔ پتہ کی ہوندا ہے، توں آپ سیانی ویانی ہے۔ اک چاہت نال، محبت نال، پیار نال جیہڑا رشتہ بنایا ہووے، کیتا ہووے، اوندی ویلیو کی ہوندی ہے؟ تے 1 لکھ روپیہ نقد پیسے دے کے تے اونوں لے آندا ہووے، اوندی ویلیو کی ہوندی ہے؟ ایہہ فرق ہونا چاہیدا۔ خریدی ہوئی عورت۔ ہاں۔ احمد شیر، او تاں تیری گل ٹھیک ہے کہ توں لکھ روپیہ دے کے مینوں لیاندا، لیکن میں وی تاں اک عورت ہاں، میں وی تاں کسے دی عزت ہاں۔ او توں مڑ مڑ بولدی پئی ہے۔ جیہڑی وکی ہوئی ہووے، اوندے نہ غیرت ہوندی ہے، نہ اوندے وچ کوئی غصہ ہونا چاہیدا ہے، کیونکہ اوندے تے ٹکے دے کے تے کوئی، اللہ دے بندہ۔ احمد شیر، تیرے تے غیرت ہونی چاہیدی ہے نا۔ چلو، میرے چ نہیں تاں۔ بکواس کردی پئی ہے میرے نال، توں مینوں غیرت دسیندی پئی ہے۔ آ جاؤ، ایدے آ جاؤ۔ تیری ہمت کیویں ہوئی ہے اوندے سامنے توں میری انسلٹ کریں؟ میں انسلٹ نہیں کردی پئی، میں اک گل کردی پئی آں۔ احمد شیر، چلو ٹھیک ہے، مینوں تاں تساں ٹکے دے کے لیاندا ہے، لیکن توں تے سمجھدار ہے نا۔ میں سمجھدار ہاں تے میں تیری سمجھ وچ پا چھڈاں ہن گل کہ توں اس گھر دی رکھیل ہے، ایویں سمجھو توں اس گھر دی نوکرانی دی حد تک ہے۔ توں او جگہ نہیں لے سکدی جیہڑی اک میاں بیوی دی بنی ہوئی ہوندی ہے۔ ٹھیک ہو گیا نا؟ صرف جگہ میری ہے۔ نادیہ دی۔ تے میری جگہ کوئی نہیں لے سکدا۔ تے اینوں برداشت نہ کرسیں تے میں بھل جاساں لکھ روپیہ میں بھریا ہویا۔ میں لکھ تے وی لعنت کر دیساں تے تیرے تے۔ سنی ہوئی ہے نا، لکھ دی لعنت تے کے فلانیا۔ مڑ تیرے تے وی اوہا پے جانی لکھ دی لعنت۔ چنگا بھلا ٹردا پھردا لکھ لعنت ہی ہے۔ جا، کم کر اپنا۔ احمد شیر، میری گل سن، اے مذاق دیاں گلاں ہور سائے ہوندیاں نے۔ اچھا، میری گل سن، اے مذاق کوئی نہیں، میں تینوں دس چھڈاں۔ اج میں آئی ہاں ویسے، تیرے ہاں تے مونگ پکی ڈلن۔ پکی نہیں آئی۔ تیرے ہاں تے مونگ ڈلن۔ تے کل جیہڑا ہے نا، ساڈا ٹائم بن گیا وکیل نال۔ کل میں بیوی دی حیثیت نال آنا ہے۔ مینوں پتہ ہے سارا۔ توں اتھوں آئی ہے، میں تاں تینوں آکھیا نکاح کر کے جانے آں۔ تیں آکھیا میں ویکھ لواں احمد شیر دی کتنی محبت بنی ہوئی ہوسی اوندے نال۔ کیونکہ توں میرے سامنے بڑا سچا پیا بندا ہے۔ میں آکھیا چلو میں اکھیں نال جا کے ویکھاں۔ تسلی ہو گئی؟ بھئی اوندے نال پیار کریندا ہے یا پیار دی گفتگو کریندا ہے یا صرف مجبوری دے ناطے رشتہ پیا نبھیندا۔ پر ایتھے آ کے مینوں پتہ لگا ہے کہ میرا احمد شیر صرف میرا ہے۔ بس۔ اور کسے دا نہیں ہو سکدا۔ احمد شیر، اگر تیرا اس نال پیار وی ہے نا، تاں او پیار ہی رہن دے۔ اے شادی والا کی سین ہے؟ ہیلو، میری وی عزت ہے معاشرے دے وچ، میرے وی گھر دے ہن، میرا خاندان وی ہے، تے میں ایندے نال محبت شادی دی وجہ توں کیتی ہے۔ جے اگر میں شادی نہیں کرنی تے فیر میری محبت کیہڑے کم دی؟ تے نالے ویسے وی مینوں اے پتہ ہے بھئی جیہڑا بندہ محبت کرے نا، اوندے نال ہمیشہ واسطے او رشتہ بناؤ بھئی تسی اک دوئے توں الگ نہ ہو سکو۔ تے نالے تیرے آون توں پہلے نا اسی اپنے مستقبل دے بڑے وڈے وڈے خواب ویکھ، توں اوندے خواب ختم کرن دی کوشش کیتی ہے۔ او شودی مڑ وی آہندی پئی ہے بھئی ٹھیک ہے، تے کوئی نہیں۔ باقی اے توں سمجھیں بھئی میں تاں پہلی عورت ہاں، توں پہلی عورت نو، توں دوجی ہی رہنا ہے۔ پہلی میں ہاں تے میں ہی سدینا ہے۔ اوکے ہو گیا نا؟ ٹھیک ہے احمد شیر، سمجھ آ گئی مینوں۔ تیرے نال میں جیہڑی وی گل کر لواں نا، او فضول ہی ہے۔ تے تیرے نال بحث کرن توں بہتر ہے کہ میں تیرے پیو نال ہی گل کریساں گئی۔ ٹھیک ہے، بیسٹ آف لک۔ تسلی ہو گئی جی؟ ماہیے دی ماں مر گئی، جند چھٹی بلا کولوں۔ ویسے نا آپس دی گل ہے۔ ایندا ہاں ساڑ کے مینوں بہوں چس آئی ہے۔ ہن دیر نہ کر، ہن کل ہی۔ پکا پکا دھوں دکھا رہوے، ایتھے جدوں توں آونا ہے پکا پکا۔ ہاں، اگے تاں میں کجھ ہور سوچی ودی ہم، لیکن ہن میں تیری بیوی بن کے اینوں وکھانا۔ ایندے دل وچ اے نہ رہوے۔ ڈن۔ بھئی اے تاں صرف عارضی پیار آلی آ۔ چلو ٹھیک۔ ہاں، ٹھیک ہے، ہن میں جاندی ہاں۔ ہاں۔ تے فیر انشاءاللہ تعالیٰ کل مڑ پکی پکی آندی ہاں اس گھر۔ او چھورے ثنا، او پانی دا گھٹ لے آ۔ اوئے ہوئے ہوئے۔ مینوں لگدا چاچا آ گیا تے اس نال ہی جا کے گل کرنی آ، اونوں ہی دسینی آ۔ پانی دا گھٹ لے آ۔ بڑا سیک اے۔ ہاں جی چاچا۔ پانی دا گھٹ آکھیا تے روندی بنی ایں۔ پانی تاں ٹھڈا کوئی نہ ہی تے روندی اپنے نصیباں نوں ودی آں۔ کیوں؟ چاچا، ویکھ، میں سارا کجھ برداشت کر سکدی آں۔ احمد شیر مینوں مارے، کٹے، جو مرضی کرے۔ لیکن توں مینوں ایہہ دس چاچا، توں تاں سمجھدار ایں نا۔ کوئی عورت سوکن برداشت کر سکدی اے؟ نہ، نہ، توبہ، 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 توبہ۔ ہن احمد شیر دے کم ویکھے نے، او جیہڑی چھوہر نال اس دا چکر شکر چلدا پیا ای، او نادیہ نال، اونوں اج گھر لے کے آ گیا۔ تے گھر ہی صرف آندے سو نا۔ نہیں چاچا، صرف گھر نہیں سو آندی۔ ہور؟ او تاں اج اوویں آئی اے، لیکن او کل اس نال نکاح کر کے لے آونا سو۔ چاچا ویکھ، او میرے بھرا نال تے تیری گل ہوئی ہوئی اے نا، اوندے سمجھ کوئی نہ، لیکن توں تے سمجھدار ایں نا۔ ٹھیک اے، تساں پیسے دتے، لیکن میرے اندر وی دل اے، میں سارا کجھ برداشت کر سکدی آں، لیکن سوکن کون برداشت کردا؟ کیندے کولوں برداشت ہوندی اے؟ میری گل سن چھورے، میرا جتھوں تک فرض اے نا، میں ادا کر چھوڑیا۔ میں تینوں پرنا چھوڑیا اوہدے نال، اگر توں اونوں کشے نال چھکنا آہی، او تے توں چھکیا کوئی نہیں۔ تے جیہڑا او ہے، جو ہن او بال ہے، جے اگر شادی دی سوچی ودا تے اونوں کرن دے، توں وی تاں اتھاں ہی ہے۔ چاچا، کیویں دیاں گلاں کردا پیا؟ او بال کوئی نہیں، او کتھوں بال ہے جیہڑا او شادی دا سوچی ودا؟ تے میں وی تاں اس دی بیوی ہاں نا، میرے چ کیہڑی شے دی کمی ہے؟ میں اس دی گل نہیں مندی؟ مینوں جیویں آہندا میں اونجے تے کریندی ہاں، اوندی ہر گل برداشت کیتی ہوندی ہے، ہور کی چاہندے ہو تسی؟ او چھورے، لوکاں دیاں چار چار ہوندیاں ہن، لیکن تینوں گھروں بھجایا تاں کوئی نہیں سو، کوئی نہیں سو بھجایا، آکھنا کوئی نہیں بھجایا۔ توں گھریں، جو اس دوئی شادی دی سوچی ودا تے کرن دے اس۔ چاچا، تیرے واسطے تے کیڈی سوکھی جئی گل لگدی پئی، توں تے کیڈا آسان پیا نا بھئی اگر کردا پیا تے کرن دے، لیکن میرے کولوں پچھیا ای؟ کیوں مینوں اتنا ذلیل کیتی کھلوتے ہو؟ میرا آخر قصور کی ہے، مینوں او تے دسو۔ تے چاچا، ہک گل میری وی سن لا، اگے ہن تک اگر میں چپ کر کے لگی آئی ہاں نا، تے مینوں چپ ہی رہن دیو، میرا صبر نہ کھووو تے میرا منہ نہ کھلواوو۔ ہن چھورے، مینوں ہک گل دس، جے ہن اوہدے اگوں میں ہتھ چاواں تاں میتھوں تاں ہن وڈا معلوم ہوندا۔ چاچا، توں ہتھ نہ چا، توں میرے او منہ تے مریسی مڑ۔ چاچا، توں اس نوں منہ نال سمجھا تے سکدا ہے، آخر او تیرا پتر ہے، توں اس دا پتر نہ، توں اس دا پیو ہے، توں اونوں سمجھا تے سکدا ہے نا۔ اگر میرے واسطے، اگر اونوں توں منا لیا تے اونوں توں روک نہ سکدا۔ چھورے، تیری پر اونوں میں منتاں نال منایا ہے، بھئی من جا، من جا۔ او آہندا ہے پیو نہیں۔ مڑی دائیں کوئی چکر اس، اس آکھیا پیو میں کرنی نہیں۔ اخیری میں منا لیا، میں تیری شادی کر چھوڑی۔ ہن میں ہن تیری کی آکھاں، ہن جو کریندا پیا تے میری گل سن چھورے، ہن کرن دے، رپھڑ کڈھن دے۔ چاچا نہیں، میرے کول ایہہ گل برداشت نہیں ہوندی، میں ایہہ کوئی نہیں ہوون دینا۔ یا مڑ میں اونج ہی کتے منہ کر جانی ہاں، یا میرا گلا دباؤ تے مینوں اونج ہی مار چھڈو۔ او چھورے، اک تاں توں میں پانی تے نہ کہ توں کھپن لگ گئی ہے۔ میں اتھے کجھ نہیں کر سکدا، او جانے تے توں جا۔ چاچا، میری گل تاں سنو۔ ٹھیک ہے، توں تاں صحیح آہندا پیا، کیونکہ تیرا پتر ہے نا، توں تاں اسے دی سائیڈ لینی نا۔ میرا وی کوئی ہوندا تے اونوں وی میری تکلیف ہووے ہا یا میری سائیڈ لوے ہا، توں کیوں میری سائیڈ لینی ہے؟ لیکن میں وی ویہنی آں، ایہہ کیویں شادی کریندا تے کیویں اس نوں گھر لے آندا۔ گھر ویکھ لے نا۔ ٹھیک ہے یار، ساڈا گزارا ہو جاسی، ساڈی فیملی اگے اسی چار پنج جنے ہی آئے۔ تے اسی مڑ کل تیرے کول آ جاساں گے بیلی۔ کل ہو؟ ہاں۔ کل۔ جیہڑی تیرے نال فائنل ہوئی ہے، اتھاں ڈن کرو۔ ٹھیک ہے۔ ہاں، تے ساڈا انتظار رکھیں۔ ٹھیک ہے۔ اوکے مڑ، اللہ حافظ۔ نہ، نکی فیملی لازمی لائے۔ بھلا۔ کون ہے توں؟ کون ہاں میں؟ ہور بھلا سنا، ٹھیک ہے؟ میں ٹھیک ہاں۔ ثنا؟ ہاں، ثنا ہی ہاں۔ شکر ہے تینوں اتنا تاں یاد ہے کہ ثنا، ناں ہی یاد رکھے ہوئے، باقی تاں سارا کجھ بھل گیا ہے۔ میرے ولوں تاں ویکھ، میرے کولوں پچھ تاں سہی، میں تیرے کول کیویں آئی ہاں؟ میں تینوں سدیا ہے؟ میں سدیا ہے تینوں میرے ول آ؟ مڑ۔ مینوں پتہ ہے توں مینوں کوئی نہیں سدیا، لیکن بھلا میرا قصور کی ہے؟ مینوں او تاں دسو، میری غلطی کیہڑی ہے؟ مینوں او تاں دسو۔ ایہہ دس، جدوں توں مینوں اس گھر گھلیا ہے، میں کدی تیرے بوہے تے آئی ہاں؟ کدی تینوں کوئی الامہ دتا ہے؟ ہن کیوں آئی ہے؟ او دس مینوں۔ بھلا، جیہڑا احمد شیر ہے نا، اگے تاں میں سارا کجھ اوندا برداشت کیتا ہے، اوندی ماراں برداشت کیتیاں، اس گھر دیاں ساریاں ذمہ داریاں چائیاں، جویں انہاں مینوں آکھیا میں اونجے کیتا ہے۔ لیکن سوکن کون برداشت کریندا ہے بھلا؟ میرے کول ایہہ نہیں ہوندا۔ توں انہاں نوں جا کے سمجھا سا، انہاں نوں آکھ بھئی ایہہ کم نہ کرو، باقی جو مرضی کردا وتے، مینوں کوئی اعتراض نہیں، میں اونوں کسے گل توں نہیں روکدی، لیکن ایہہ والا ہک کم نہ کرے۔ میرے ول توں تاں آویں جے میں تینوں انہاں نوں پرنا کے دتا ہووے۔ میں انہاں کول تیرے لئے ہن پیسے، ٹھیک ہے؟ تے تیرا حق نہیں بندا توں میرے ول آ۔ بھلا تے پیسے تاں توں چلو ٹھیک ہے لے لین، او تاں مینوں پتہ ہے، لیکن ساڈا کوئی رشتہ وی تاں ہے نا۔ آخر اسی بھین بھرا ہیں، او وی چیز ختم کر چھڈی توں، او وی بھلا چھڈیا، کجھ وی یاد تینوں کوئی نہیں۔ توں میری نہ بھین ہیں، نہ توں میری بھین ہیں۔ چپ کر کے توں وگ جا، وگ جا اتھوں۔ نہیں بھلا، میری گل سنو۔ اے ویکھ، میں تیرے اگے ہتھ جوڑدی پئی آں، ہک واری میرے نال جا کے اوندے نال گل تے کرو، شاید اونوں تیری گل دی سمجھ آ جاوے۔ انج کیوں کردا پیا؟ میرا کی قصور ہے؟ چپ کر کے وگ جا اتھوں، میں تینوں آہندا پیا، چپ کر کے۔ میرا دماغ نہ خراب کر، اگے مینوں بڑی چڑھی ہوئی ہے۔ چپ کر کے وگ جا۔ میں کیہڑے تینوں الاہمے دیواں جیہڑا تینوں چڑھی ہوئی ہے؟ میرا کی قصور ہے بھلا؟ چپ کر کے وگ جا تینوں میں۔ جے میں تینوں پرنا کے دتا تے مڑ توں میرے الاہمے لگ گیا۔ ٹھیک ہے، ہن نہیں تیرے ول میں آندی، نہیں تیرے ول کوئی الاہمہ لے کے آندی۔ مر گئی ہاں تیرے واسطے میں۔ منہ چا کے آ جاندا ایندے۔ پتہ وی ہے کہ نہیں میں اینوں رکھنا اپنے نال۔ اج ساریاں پریشانیاں ختم ہو گئیاں۔ ہاں۔ آ جا باہر۔ پریشانی تاں مینوں اگے وی کوئی نہ، منصیر۔ ہاں۔ پریشانی پہلے ہا، جدوں تینوں میں دسیا نا خبر بھئی میرا پیو تاں ثنا نوں لے کے آ گیا۔ اودوں توں حد توں زیادہ پریشان ہے۔ توں تاں آکھیا بھئی آ ویکھاں، آمن شیر گیا لگیاں توں۔ ہاں، اس ٹائم مینوں بنی آ، لیکن بعد وچ نا میں اپنے دل کولوں پچھیا تے میرے دل مینوں تسلی دتی کہ احمد شیر تیرے نال دھوکا نہیں کر سکدا۔ اس واسطے میں بے فکر ہو گئی ہاں، ٹینشن میری ختم ہو گئی آ۔ گھر دے وچ سناٹا ہی سناٹا ہے، خیر ہووے؟ ہاں، نہ تیرا پیو ودا، نہ تیری سوانی ودی ہے۔ اگلے دن تاں بڑا بھج کے آئی آ، اج کائے نہیں آئی۔ چلو، آ جاندی ہے جدے ہی ہوئی۔ ویکھیا کہ بھاویں اندر ستی ہوئی ہووی۔ ہن تائیں آواز ساڈی سن کے بنی ہوئی ہووے آ، بھاویں جیڈی ستی ہوئی ہوندی۔ او ادوں آمدی پئی ہے۔ باہر کتے نکلی ہوئی آ میڈم۔ ہاں شیر، توں اس نوں مڑ لے کے آ گیا ہے؟ اس نوں مڑ لے کے آ گیا؟ ہاں، تینوں اگلے دن منت کیتی ہے بھئی اس نوں گھر نہ لیاندا کر، اج مڑ لے کے آ گیا ہے۔ توں مینوں سب توں پہلے تاں ایہہ دسو، این تاں میں گھر لے کے آیا، توں کتے گئی ہوئی آ؟ میں کتے گئی ہوئی ہاں؟ میں تاں اپنے بھرا ول گئی ہوئی ہاں، ہور میں کتے جاواں؟ کیندے کول پچھ کے گئی آ؟ احمد شیر، اک بھرا ول گئی ہوئی آ یا کسے بیلی ول گئی ہوئی آ؟ احمد شیر، او تے تینوں بعد وچ دسی نا بھئی بیلی ول گئی آ یا بھرا ول گئی آ، لیکن میں تینوں دس چھڈاں، اگلے دن میں آئی ہاں، ویسے تینوں میں دس کے نہ مو گئی، تے اج تے میں بیوی دی حیثیت نال آئی بیٹھی ہاں، اسی نکاح کر کے آئے بیٹھے ہاں اس گھر وچ۔ سمجھ آ گئی ہے؟ تے توں گئی ہوئی کدے آ؟ توں مینوں ایہہ دس۔ میں دسدی تے پئی ہاں، میں اپنے بھرا ول گئی ہاں۔ اودے کی لین گئی آ؟ میں توں پچھے۔ توں کوئی نہ آیا میں۔ تینوں کوئی نہیں پتا بھئی میاں کول پچھ کے تے باہر نکلنا ہوندا، اجازت بغیر نہیں نکلنا ہوندا؟ مینوں پتا ہے، لیکن جدوں تیرے چ اتنی وی تمیز نہیں ہے بھئی میں گھر والے توں پچھ کے جاونا ہے یا نہیں جاونا، تیرا جدے منہ لگدا ہے، اودے توں منہ چا کے بنی ہوئی، جٹ تے کوئی کوڑ کھٹی کھلوتی ہوویں، مکالا کیندا ہونا، میرا نہیں ہونا نادیہ؟ ہاں، ہن ویکھ، احمد شیر، میں تیری بیوی ہاں، مینوں پہلا دن نے تیرے گھر وچ، تے میں تیرے نال وعدہ کردی ہاں، میں جدے جاساں نا، تیرے کول پچھ کے جاساں۔ تے نالے ویسے وی جتنی دیر میاں اجازت نہ دیوے یا میاں گھر نہ ودا ہووے، میاں دی غیر موجودگی وچ کدی وی نہیں جاندا بندہ۔ نادیہ، میرے خیال وچ نا، ایہہ مکالا میرے تے آ نہ جاوے کدے۔ جیہڑا ایندا ٹورا پھیرا لگا ہویا ہے نا، مینوں لگدا ہے اس کوئی کدے کوڑ کھٹنا ہے، کوڑے نمونے۔ اس توں پہلے میں اپنی طلاق دے۔ چوک چھڑا لواں۔ طلاق دے۔ لاؤ طلاق میرے کولوں تے دفع رائٹ ہو جا 1 منٹ توں پہلے۔ میں تینوں طلاق دتی، طلاق دتی، طلاق دتی۔ بس، ختم ہن۔ احمد شیر، توں پاگل ہو گیا۔ لکھ روپیہ وی معاف۔ جا، نکل جا، دفع ہو جا۔ تیرے بھرا نوں وی معاف، تینوں وی معاف، اس جہان معاف۔ لکھ روپیے دا رشتہ بنیا ہویا نا تیرا میرا، ہیں؟ توں ہن جاندی ہے یا میں تینوں گھلاں؟ ہن تیرا اس نال کوئی تعلق نہیں رہ گیا۔ اس تینوں طلاق دے چھڈی تے توں ہالے وی منہ بوڑ کے کھلوتی ہے۔ تے نالے ویسے وی بھرا ول گئی آ نا یا جدے وی گئی آ، اگے نہ وی گئی بھرا ول، ہن وگ جا، ہن توں آزاد ہو گئی ہے۔ ہن اس تے یا جدے نکے نکے ٹورے پھیرے نہیں اودے وگ جا۔ ہن اس گھر تے تے احمد سیٹھ دے دل تے، تے احمد سیٹھ تے صرف نادیہ دا راج ہے۔ تے ہن صرف ایتھے بہہ کے نادیہ ہی راج کرنا ہے۔ ہن توں جا سکدی ایں۔ واہ، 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 واہ تیری ٹور۔ ہن تاں ایں بھجی اے جیویں مگر کتے لگ گئے سوں۔ چلو، چوکا چھٹ گیا، اس مصیبت توں جان چھٹی۔ ہن توں تے میں اس گھر دے وچ، تریا کوئی وی نہ۔ تریا تیرا پیو اے، بھل نہ۔ تاں ہے، پر تیرے میرے درمیان ہی تے تریا کوئی وی نہیں۔ ہاں، تیرے میرے درمیان ہی تے تریا کوئی نہیں۔ تریا نوں کڈھ چھڈیا تے ہن تریا آوے وی نہ۔ سمجھ آئی نا؟ زندگی دے وچ سوچی وی نہ، ایہہ وی زبردستی آیا۔ تے نالے ویسے وی ہن جس ٹائم پیو آوندا ای نا، اونوں ساری گل دس چھڈیں، جے اگر کاوڑے کووڑے تے آپے سنبھال لویں۔ میں سنبھال لیساں گیا، میں اتنا کوئی کر لیا ہے نا تے اگلا وی سنبھال لیساں گیا، توں پریشان کوئی نہ۔ تیرا پیو۔ او کی حال ہے چھوہرا؟ کی حال چال ہے چاچا، ٹھیک ہو؟ ہاں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ابا، تیری نونہہ ہے۔ او نونہہ؟ او نونہہ میری اودے نہیں بیٹھی؟ اودے کدے بیٹھی؟ اودے کائے نہیں بیٹھی، او کانڈ کرن گئی ہوئی آ۔ ہاں۔ ادوں آئی ہے تے احمد شیر اوندے کول پچھیا ہے تے اس اگوں بہانہ لایا، میں بھرا ول گئی ہوئی آں۔ ابا، بھاویں گئی ہوئی آ، اک دسو کوئی گند کرے آ چا تے مکالا کیندے منہ تے ہوونا۔ چاچا، تیری پگ جیہڑی او مٹی اچ رل نہ جانی۔ ہاں، چوکا چھڑایا، طلاق دتی ہے تے اونوں اپنے راہ نوں لکھ روپیہ واپس دیسن کہ نہ، معاف کر چھڈیا۔ چاچا، جیہڑا لکھ روپیہ ہے نا، او توں میرے کولوں لے لویں۔ میرے کول 2.5 لکھ روپیہ پیا ہویا ہے، میں کمیٹی پائی ہوئی ہے۔ آ دھی سیانی ہے، اللہ دی قسم۔ تے نالے چاچا، ہن توں، بلکہ چاچا میں کیوں سدی پئی، توں میرا پیو ہے۔ میرا پیو، اج توں بعد میں ہی تیری نونہہ ہاں، میں جاناں تے میرا کم جانے۔ توں منجی تے بس نہا دھو کے بہنا ہے۔ میں تیرے کپڑے، جتی، ہر شے۔ آئے ہوندی ہوئی۔ ابا، مڑ میں تینوں نہیں، نہیں، آ تیرا جیہڑا ہے نا۔ آہندا نا بھئی، تساں میری پسند ہی نہیں کیتی تے پچھتاونا ہی نے۔ اج ہن پسند ہی آ گئی نے، ہن تسی اچھا، ہن پسند نوں چھڈو، میری گل سنو احمد شیر، موٹر سائیکل کڈھو تے جا کے نا سوہنا جیہا کٹے دا گوشت بنوا کے لے آؤ، میں اپنے ہتھاں نال اس گھر وچ پہلی کنی گوشت دی پکیساں۔ میں لے آؤنا۔ جا تے ہن کہیں ہور تبدیل نہ کریں، بے غیرتا، او کتیا۔ ابا، میری گل سنو، اے ہن مردے دم تکر رن نہیں تبدیل کردا۔ اے رن پہلی وی اس دی اے، آخری وی اے، تے مردے دم تکر وی اے۔ میرا پتر، گل ہی سچی ہے، توں رن نہیں، وچھیر رن ہے۔ اوئے، اور لایا۔ بھائی، صبر کرو۔ اے لو، گڈی لگ گئی نے۔ بس ٹھیک ہے۔ اے لو۔ ہن ویکھیں، میں پوائنٹ تے نال ڈھیر بناونے۔ سنبھال کے رکھ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی باجی۔ میرا بھرا کاشی کدے گیا تے تسی کون ہو؟ کاشی تاں اے مکان سانوں ویچ چھڈیا تے پتہ نہیں آپ کدے سر لے گیا۔ مکان ویچ چھڈیا؟ کی مطلب، جھٹ چ مکان ویچ وی چھڈیا اس؟ ہاں جی، او اسی نا تقریباً کوئی 2 گھنٹے ہوندے پئے نو۔ اسی اونوں پیسے پوسے دے کے تے مکان پسند کر کے گئے سے، ساڈے پچھوں ہن تاں فیملی we آمدی پئی ہے۔ جی ہاں۔ فیملی we آمدی پئی۔ تے تسی کون ہو؟ میں کاشی دی بہن ہاں۔ اچھا، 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 مطلب کہ تسی سابقہ مالک ہو مکان دے۔ آ جاؤ، بہو جی، تہانوں کسے کوئی تہاڈی خدمت کریے۔ نہیں، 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 کسے شے دی کوئی ضرورت نہیں۔ ٹھیک ہے، میں چلدی ہاں۔ تے کوئی پتہ ہی نہیں میرا بھرا گیا کدھر۔ نہیں جی نہیں، سانوں کوئی اوہدی خبر نہیں۔ کوئی نہیں جی پتہ، اساں پیسے دتے تے بھائی نکل گیا۔ سانوں اتنا پتہ۔ پیسے لے آسو تے آہندا ہے میں کراچی جاونا ہے۔ اللہ ہی بہتر جاندا نے کدے گیا۔ کراچی جاندا ہے۔ اللہ نوکیا ہے ویکھ۔ ہاں۔ کدھر جاواں میں؟ کیہڑے بوہے تے جاواں؟ کون ہے میرا؟ صحیح کسے آکھیا کہ جیہڑی وکی ہوئی عورت ہوندی ہے نا، اس دی کوئی عزت نہیں ہوندی، اس دی کوئی ویلیو نہیں ہوندی، اس دا کوئی گھر نہیں ہوندا۔ نہ گھر رہیا، نہ بھرا رہیا۔ میں کراں تے کی کراں؟ اللہ سوہنیا، میرا کی قصور ہے؟ مینوں او تاں دس۔ کدھر جاواں میں؟ پاگل ہوئی کھلوتی ہاں۔ میرا بھرا پیسیاں دے مگر لگ کے بہن نوں ویچ چھڈیا۔ چلو ویچ وی چھڈیا، لیکن میں اس دی اپنی امو نا۔ میرا خیال تاں کریندا، مینوں نال تاں رکھدا، لیکن نہیں۔ کوئی گل نہیں، اگر کوئی وی نہیں نا، تے رب تاں ہے نا۔ آپے اللہ کرسی تے کوئی میرا وسیلہ بن جاسی۔ پر میرا قصور کی ہے؟